یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك ولعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم برحمتک نستغیث اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه یا حی یا قیوم برحمتک نستغیث اے میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما، پریشان لوگاں دی پریشانیاں دور فرما، تنگ دست لوگاں دی تنگ دستیاں دور فرما، اے میرے اللہ ساڈے ملک پاکستان دی خیر فرما، عالم دنیا عالم اسلام دی خیر فرما۔ اللہ جی اسیں بڑے گناہگار بڑے سیاکار، لیکن اللہ تیری رحمت دے امیدوار، اللہ اپنی رحمت میں سن شفا عطا فرما، اللہ جی تندرستیاں عطا فرما، مشکلیں آسان فرما، تنگ دستیاں دور فرما، اے میرے اللہ سڑیاں غلطیاں تے درگزر فرما، یا اللہ ملک پاکستان دی خیر فرما، عالم دنیا عالم اسلام دی خیر فرما، اے میرے اللہ کشمیر دے مظلومہ دی مدد فرما، اللہ جی غزہ فلسطین دے مظلومہ دی مدد فرما، ظالمانو نیست و نبود کر دے، ظالمانو تباہ و برباد کر دے، اے میرے اللہ اپنی رحمت مظلومہ دی مدد فرما، یا اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں بچے بوڑھے جوان گھراں دے اندر یا ہسپتالاں دے اندر روحانی جسمانی طور تے بیمار نے، اللہ جی اپنی رحمت نال سب نو شفا کاملہ عطا فرما، تمام نو فار ایور تندرستیاں عطا فرما، یا اللہ جتنے بھی مسلمان مرد عورتاں فوت ہو گئے سب نو معاف فرما، اللہ جی سارے والدین تے رحم فرما، یا اللہ میرے سمیت جنہ جنہ دے والدین فوت ہو گئے نے، اللہ انہاں دے والدین نو معاف کر کے جنت وچ اعلی مقام عطا فرما، اللہ جی درجات بلند فرما، اے میرے اللہ جنہ نوجوانہ بیٹے بیٹیاں دی نعمت حیات دے، جنہ دے والدین زندہ نے انہوں نے اس نعمت دی قدر کرن دی توفیق عطا فرما، اے میرے اللہ جب تک زندہ رکھنا اپنے علاوہ کسی اور دا محتاج نہ کرنا، اللہ جی جب تک زندہ رکھنا اپنے توحید تے قائم رکھنا، جدوں بھی موت آئے کلمہ نصیب کرنا، خاتمہ بالخیر کرنا، یا اللہ اے عظمتہ والا مہینہ آج چوتھا جمعہ بھی مکمل ہو گیا ہے، اے جمعۃ الوداع ہے، اللہ سڑے چکے ہوئے ہتھاں قبول کر لے، اللہ تو سب نو معاف کر دے، اللہ جی سڑے حال تے رحم فرما دے، یا اللہ اس مجمع دے اندر اگر کوئی پریشان ہے تو بھی پریشانی دور کر دے، اگر کوئی مشکل اندر ہے مشکل آسان کر دے، کوئی تنگ دست ہے انہیں تنگ دستیاں دور کر دے، اگر کوئی بے اولاد ہے انہوں نے صالح نرینہ اولاد عطا کر دے، اگر کسی دی اولاد نافرمانے اللہ انہوں دی بچیاں انہیں کر دے، اکھاں دی ٹھنڈک بنا دے، ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اماما، یا اللہ جڑے مومن اعتکاف کر رہے نے اللہ قبول کر لے، روزے قبول کر لے، نمازاں قبول فرما، تراویح قبول فرما، قیام قبول فرما، صدقات و خیرات قبول فرما، یا اللہ اس مسجد مدرسے نو
تا قیامت آباد رکھ اللہ اس کو آباد فرما تعامن کرنے والے دے تعامن قبول فرما اللہ جی اس مدرسے نو اس مسجد نو ساڈے والد محترم مولانا عبد الخالق سلفی رحمت اللہ علیہ انہاں واسطے صدقہ جاریہ بنا انہاں دی مغفرت فرما ساڈے والدین نو معاف فرما ربنا تقبل منا انك انت السميع العليم یا اللہ جنہ دوستاں نے تیرے کارنل اس ادارے نال تعاون کیتا قبول و منظور فرما اللہ انہاں دے مال اندر جان اندر اولاد اندر رحمت برکت فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين